اندر ایک میرے پیغمبر دا یار نوجوان آیا سونے نبی پاک دے کول عرض کردہ وے سونے مینوں کلمہ پڑھا کے اپنا دیوانہ بنا لو، اپنا غلام بنا لو نا۔ میرے نبی پاک نے کلمہ پڑھایا، عرض کردہ وے سونے میرے کلمے دے بارے کسی نو نہ دسے آجے، انہوں راز اندر ہی رکھے آجے۔ آقا فرماتے نے خیر تے ہے نا۔ عرض کردہ وے سونے گل اے وے میرا باپ اللہ نو پیارا ہو گیا وے، میری ماں نے اگے شادی کر لیے، میں اپنے چاچا دے گھر اندر زندگی پیا گزارنا ہوں۔ میرا چاچا بڑی سخت طبیعت والا ہے، انتظار کرنے ہو سکتا ہے وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے، پھر دسنا آسان ہوئے گا، پھر گل کرنے سوکھی ہوئے گی۔ میرے نبی فرماتے نے ٹھیک ہے۔ وقت گزر دیاں امام کائنات مدینہ منورہ اندر چلے گئے نے، اے نبی دا یار مکے رہ گیا وے۔ جویں جویں دن بڑھتے گئے اوویں اوویں اداسیاں بھی بڑھدیاں گئیاں، جویں جویں دن بڑھتے گئے اوویں اوویں محبتاں بھی بڑھدیاں گئیاں، جویں جویں دن بڑھتے گئے اوویں اوویں اسلام جوش ماردا گیا۔ ایک دن شام نو واپس آئے بکریاں چرا کے اپنے چچا نو بلایا، عہد کر کے آئے نے اج میں چچا نو آپ ہی دس دینا وے۔ چچا نو بلایا، اے میرے چچا جی گل کرنا چاہنا وا جی، میرے بھتیجے بول کی کہنا چاہنا ہے؟ چچا میں مدینے جانا چاہنا۔ پترا مدینے تیرا کون ہے؟ نہ تیرے نان کے مدینے، نہ تیرے داد کے مدینے، نہ کدے تو مدینے گیا۔ چچا گل اے وے میری کملی والی سرکار مدینے نے، میرے مصطفیٰ مدینے نے، میں نبی پاک دا کلمہ پڑھے آوے، بس اتنا کہنا بھتیجے دو۔ چچا نے مارنا شروع کر دیتا وے۔ اوے نوجوانوں پتہ ہے نا جدو تسی توحید دا نام لو گے برادریاں بھی چھڑ دین گیاں، قبیلے والے بھی تنگ کرن گے، فیملی والے بھی تنگ کرن گے، آزمائشاں شروع ہو جان گیاں، بس اوقات خوشیاں غمیاں تے بھی نہیں بلان گے۔ ایک رب وال بلاندا ہے اے دا ساڈا کی جوڑ ہے، بس اوقات تواڈے نال رشتہ بھی نہیں کرن گے، اے دا رشتہ نہیں کرنا، اے اہل توحید ہے، ساڈا اے دا جوڑ کوئی نہیں۔ جدو بندہ توحید دا نام لیندا ہے نا پھر مصیبتاں بھی آندیاں نے، پریشانیاں بھی آندیاں نے۔ کئی نوجوان آندے نے مولانا جدو اللہ دی توحید دا پرچم بلند کرنے پھر مصیبتاں کیوں آندیاں نے، پھر پریشانیاں کیوں آندیاں نے؟ کدے تسی نہیں ویکھے آؤ اے دکان تے جاندا ہے، سنیار دی دکان تے کوئی بندہ سونا لے کے جاندا ہے، آندا ہے جناب سونا بیچنا ہے، اے بالکل خالص سونا وے، تے لین والا سنار بھی ویندا ہے، آندا ہے تے سونا ہی ہے، دین والا بھی کہہ رہے ہیں سونے، لین والا بھی کہہ رہے ہیں سونے، لیکن سونے دا پتہ کیویں چلے گا؟ سونے دا پتہ کیویں چلے گا؟ اے چھوٹی جی پٹھی جلا دیندا ہے، پٹھی بھلا سونے دا کی کام ہے؟ اگ وچ جلنا بھلا ہے جو سونا وے، لیکن انہوں کھریاں کرن واسطے اس اگ وچ سٹیا جاندا ہے۔ پتل پتل ہو جائے تے سونا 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 ہو جائے۔ اگر توحید والیاں نو نہ آزمایا جاندا میرے پیغمبر نو طیف والے پتھر نہ مار دے، اگر توحید والیاں نو نہ آزمایا جاندا حضرت خلیل نو اگ وچ نہ سٹیا جاندا، اگر توحید والیاں نو نہ آزمایا جاندا حضرت موسیٰ جلا وطن نہ ہوندے، اگر توحید والیاں نو نہ آزمایا جاندا حضرت عیسیٰ نو سولی تے چڑھان دا پلان نہ بندا، اگر توحید والیاں نو نہ جلایا جاندا، اگر توحید والیاں تے آزمائشاں نہ دیاں، اللہ دے نبیاں تے آرے رکھ کے جسم دے دو ٹکڑے کدے نہ کیتے جاندے، اگر توحید والیاں تے آزمائشاں نہ آندیاں تے جناب نہ دوستو میرے محبوب پیغمبر علیہ السلام نے میرے نبی نو پتھر نہ مارے جاندے، میرے پیغمبر نو بیت اللہ بھی چنہ نکالے آ جاندہ۔ اے نبی دا یار چاچا ماری جا رہے بے ہوش ہو کے زمین تے گر گئے، جدو ہوش آئیے نا آکھیا پتیجے ہن مدینے دا نانا لوی تے پتی جان دے چچا مینو جان دے، چچا مینو مدینے جان دے، پھر مارنا شروع کر دیتا۔ آٹھ گوانڈ لوگ جمع ہو گئے نے، آدھے نے گال کیے، چچا آدھے نے محمد دا کلمہ پڑھ لے آوے، ایک رب نو منن والا بن گیا آوے۔
ہن مدینے دیاں تیاریاں کر رہے ہیں لڑدیاں کھلدیاں آدھی رات ہو گئی تے بھتیجا باز نہیں آ رہا تے چچا کہندا عبدالعزا سن لو اگر تو مدینے جانا وے پھر تیری زمین بھی نہیں ملے گی تیریاں بکریاں بھی نہیں ملن گیاں تیریاں دکاناں بھی نہیں ملن گیاں سب کچھ تے قبضہ ہو جائے گا خبردار جے مدینے جائے گا تے کچھ بھی نہیں ملے گا آکھیا چچا کوئی گل نہیں جے ساما دی ڈوری ٹوٹ گئی پھر بھی تے سب کچھ ایتھے ہی رہ جانا ہے چچا مینوں مدینے جان دے آکھیا عبدالعزا جے مدینے جانے اے جڑے تیرے تن تے کپڑے نے اے کپڑے میرے پیسے آندے نے اے کپڑے اتار کے ایتھے رکھ دے جا مدینے چلا جاؤ اے جی کپڑے اتار کے آکھیا لے چاچا اے کپڑے لے لو پر مینوں مدینے جان دے چاچا نے ٹھڈے مار کے کرو باہر کر دیتا اوے ناویں میل دیو نوجوانو اردا گرد آنے والیو معزز مہمانو بڑیاں بڑیاں آزمائشاں ہون گیاں ہے کوئی ایسا جوان جدے تے اس حد تک بھی آزمائش آئی ہوئے اے تن دے کپڑے بھی اتار کے دے دیتے اے مکے دے بازار وچ چل رہے نے خیال آیا عبدالعزا رات تے گزار لویں گا پر جدو صبح دا سورج چڑھے گا دن دا سفر برہنا کیویں کرے گا ہن کی دے دروازے تے جاواں کے کپڑے مل جاویں ہاں ماں دے دروازے تے جانو میری امی دے گھر تے کوئی پرانا سوٹ پیا ہوئے گا میری امی دے گھر وچ تے کوئی پرانا جوڑا ہوئے گا ماں دے دروازے تے دستک دیتی آواز آئی کون دروازہ کھٹکھٹان والا آکھے امی میں عبدالعزا آیا ہوں خیر پترا ادھی رات دا ویلے خیری تھی آئے نا بچیا میں ہنے دروازہ کھولنی ہوں آکھے امی دروازہ نہ کھولی امی دروازہ نہ کھولی ماں میرے تن تے کپڑے ہی کوئی نہیں چچا نے سب کچھ کھولے ہے امی میں تیرے دروازے تے پتر بن کے نہیں آیا امی میں تیرے دروازے تے سوالی بن کے آیا ماں کوئی پرانا جیا سوٹ ہی دے دے امی کوئی پرانا میرا جوڑا دے دے میں پہن کے مدینے چلا جاؤں ماں نے کہ پرانا ٹاٹ اٹھایا چوک کے باہر چھوڑ دیتا لے عبدالعزا ٹاٹ لے لو اے دے دو حصے کر لو اپنے لک نال بن لو اپنے کندھیاں تے رکھ دے مدینے چلا جاؤ اے ٹاٹ دے دو حصے کر لے ایک حصہ لک نال بن لیا ایک حصہ کندھیاں تے کر لیا اے چلے آج مدینے دا راہی اے جا رہی ہے میرے محمد دا دیوانو اے جا رہی ہے میرے مصطفیٰ دا پروانو جدو مکیوں مدینے جانے آنا گڑیاں بھی بہترین روڈ بھی بہترین اے سی بھی چل دی ہوندے نے تے سپیٹاں بھی بڑیوں پھر بھی بے بے کے تھک جانے ہیں جدو اسی مدینے جا رہے سارے راستے پتھر ہی پتھر ویکھے اکھے جانسو آگے اللہ میرے نبی دے صحابہ کیسے سائیں اینا پتھراں تے کیمیں چل دی ہونگے اینا پتھراں تے راتاں کیمیں گزار دی ہونگے اینا پتھراں تے دن کیمیں چڑھ دی ہونگے اے مدینے دا راہی چل پہ ہے چل دیاں جوتا ٹوٹ گیا تے قدماں تے گرمی دی وجہ تو چھالے بن گئے تے چھالے بھی پھس گئے ٹریا نہیں جاندہ خشکی دی وجہ تو ہونٹ پھٹ گئے نے پانی کوئی نہیں ملدا پر مدینے دا سفر پیا کر دے چل دیاں کئی دنوں دے بعد جدو مدینے پہنچے نے رات دا اندھیرا چھایا ہوئے پہلے نبی دے دروازے تے پہنچے میں نبی پاک نو جگانا ہوا پھر خیال آیا عبدالعزا نبی پاک نو نہ جگائی جتھے اینیاں راتاں جا کے گزار لیانی آج دی رات بھی جا کے گزار لو فجر ٹائم ملاقات ہو جائے گی انج کر کے مسجد نبی دے ستون ٹیک لائی تے بندہ کلا بیٹھا ہوئے تے دکھ یاد آندے نے نو اکھاں برس گئیاں آج میرا باپ ہوندا میرے تے اتنا ظلم نہ ہوندا آج میرا باپ ہوندا مینوں انج ستایا نہ جاندہ روندیاں ہچکیاں بلند ہو گئیاں تے میرے نبی دے کناں وچ آواز پہنچی امام کہنا چلے نے سیدہ اشارت کر دیاں نے سونیاں کتھے جا رہے ہو آقا فرما دینے ایشا انج لگ دے جنہیں میری مسجد دی اندر کوئی دکھی آئے انج لگ دے جنہیں میری مسجد دی اندر کوئی رو رہے آوے ایک میں ہو سکتا ہے میں کسے دے رون دی آواز سنا تے میں ستا ہی رہ جاواں میرے پیغمبر چل پہ چل دیاں جدو قریب پہنچے نے آقا فرما دینے کون ہے میری
مسجد دی اندر رون والا کون ہے؟ میری مسجد دی اندر سسکیاں لین والا عبدالعزا کھڑے ہو گئے. سونے عبدالعزا آوا میرے نبی نے رحمت والے بادو پھیلا لے اج سینے دے نال لایا ہچکیاں بج گئیاں میرے نبی دے یار دیاں جی میں ماں تو بچھڑیا بچہ ماں دے کلیجے لگ کے روندے نا. عبدالعزا رو رہے نے. آقا فرماندے نے بیلیا صبر کر میں تے روزانہ تیرا انتظار کردا سا بڑے دن لا دیتے نہیں. سونیا تانوں کیویں پتہ چلیا؟ فرمایا جدو تو مکیوں ٹریاں سے سب کچھ لٹا کے ٹریا سے آسمان تو جبرائیل آ گئے. سونیا ایک تیرا یار آ رہی ہے سب کچھ لٹا کے آ رہی ہے. میرے نبی فرماندے نے بیلیا اج دے بعد تیرا نام عبدالعزا نہیں جے تو عزا دا بندہ ہوندا عزا دی عبادت کردا رہندا عزا دا بندہ ہوندا عزا دے چڑھاوے چڑھاندا عزا دا بندہ ہوندا عزا دی پوجا پاٹ کردا عزا دا بندہ ہوندا مکے ہی رہندا. تو تے اللہ دا بندہ میں اللہ واسطے سفر کر کے آیا. اج دے بعد تیرا نام عبدالعزا نہیں بلکہ عبداللہ ہوئے گا. اسلام واسطے صحابہ نے کیسے کیسے دکھ برداشت کی تھے. فرمایا اج دے بعد تیرا نام کی ہوئے گا کیونکہ تو اللہ دا بندہ ہے. کدا بندہ ہے؟ جے تو عزا دا ہوندا تے عزا کو رہندا تو تے اللہ واسطے صبر کیتا ہے. ایک دن یہ جناب عبداللہ پھر نبی پاک وفا میں کردے سن صلی اللہ علیہ وسلم. آپ مسجد میں تشریف فرمان حضرت عبداللہ قرآن پڑھ رہے تے آواز بلند نال پڑھ رہے تے قرآن آندا بھی نبی دی آواز تو تہاڈی آواز اچھی نہ ہوئے تے آپ نو اس گل دا نہیں پتا. آپ تلاوت کر رہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آئے ویکھیا نبی پاک تشریف فرمانے تے عبداللہ قرآن اچھی پڑھ رہے. فرمایا عبداللہ قرآن ایسا پڑھ خبردار تیری آواز محبوب دی آواز تو بلند نہ ہوئے. میرے نبی نے سنیا. فرمایا عمر ٹھہر جا عمر ٹھہر جا. اوے عمر انہوں کچھ نہ آکھ عمر انہوں کچھ نہ آکھ. عمر تینوں کی پتہ ہے عبداللہ کیڑیاں کیڑیاں پریشانیاں مصیبتاں کٹ کے آئے.